سیدنا و مولانا ابی القاسم محمد و آلہ الطیبین الطاہرین، اما بعد، فقد قال سبحانہ وتعالی فی کلامہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، قل الحمد للہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ صدق اللہ العلی العظیم۔ صلوات بر محمد۔ دعا ہے اللہ وحدہ لا شریک ذکر دے صدقے نال جناب دیاں دلی دعاواں قبول اور منظور فرمائے۔ میرے محترم سامعین، سورہ مبارکہ نمل دی اک آیت مجیدہ دا پہلا حصہ میں پڑھن دا شرف حاصل کیتا۔ اس آیت مجیدہ وچ خالق کائنات نے دو چیزاں دا ذکر کیتا ہے، اک حمد، اک سلام۔ خالق فرماندے نیں، قل الحمد للہ، میرے حبیب، ان سے کہہ دیجیے، بندوں سے، کہ حمد اللہ کے لیے ہے۔ وسلام علی عبادہ الذین اصطفیٰ، اور سلام اللہ کے ان بندوں کے لیے ہے جن کو اللہ نے چن لیا۔ حمد اللہ کے لیے ہے اور سلام ان بندوں کے لیے ہے جو اللہ نے چن لیے۔ میرا خیال ہے اک لفظ نال ہی نا بندے چ تھوڑی جیہی عقل ہووے، تھوڑا جیہا شعور، مطلب بچہ ہی نہ بالکل ہووے، کچھ نہ کچھ بلوغت ہووے، تے اوہ سمجھ لیندا ہے کہ چنیا بندہ جاندا ہے زیادہ بندیاں چ، زیادہ ہون تے وچوں چنیا جاندا۔ اتھے اج دو، چار، پنج، ست بندے، 10 بندے پڑھن گے تہاڈے سامنے۔ ویسے 200 بندہ پاکستان دا، 250 بندہ پڑھ رہیا ہے، لیکن اس مجلس واسطے کچھ بندے چنے گئے نیں کہ ایہہ پڑھے گا، فیر اوہ پڑھے گا، فیر اوہ پڑھے گا۔ ایہدا مطلب ہے کچھ زیادہ ہون تے وچوں چنیا جاندا ہے۔ اللہ فرماندا ہے، وسلام علی عبادہ الذین اصطفیٰ، سلام ان بندوں کے لیے ہے جن کو اللہ نے مصطفیٰ کیا۔ اصطفیٰ معنی چننا، مصطفیٰ معنی چنا ہوا۔ اللہ فرماندے نیں، وسلام، سلام ہے ان بندوں کے لیے، علی عبادہ الذین اصطفیٰ، ان بندوں پر جن کو بندوں میں سے اللہ نے چن لیا ہے۔ ایہدا مطلب ایہہ چھوٹی جیہی گل ہے، ویسے ضد بندہ بنا لوے، کدھرے وی بنا لوے ضد۔ ویسے کسے وقت بندہ جان کے بناندا ہے تے کسے ویلے اوہنوں پتہ ہی نہیں ہوندا میں ضد پیا کرنا، کسے ویلے پتہ ہی نہیں ہوندا، بندے بلا وجہ ضد کری جاندے۔ ویسے تے اس آیت مجیدہ توں پہلا نتیجہ میں ایہہ کڈھیا کہ جدوں اللہ فرماندا میں بندیاں چوں کچھ بندے چنے نیں جنہاں تے میں سلام بھیجنا، فیر سارے اکو جیہے کیسے ہو جان؟ اگر چنے گئے نیں، شکریہ کرنا، اگر چنے گئے نیں تے ایہدا مطلب ہے بندے اللہ دے زیادہ نیں، بہت بندے، سارے اللہ دے بندے نیں، انہاں چوں اللہ چندا ہے جنہاں تے سلام بھیجدا ہے۔ میرا خیال ہے اک آیت مجیدہ ہور پڑھنے آں، سورہ مبارکہ حج دی آیت ہے۔ خالق کائنات نے ارشاد فرمایا، ایہہ 75 نمبر آیت ہے جی، اللہ یصطفی من الملائکۃ رسلا، ملائکہ میں سے بھی اللہ چن لیتا ہے کچھ ملائکہ کو جو پیغام رسانی کا کام کرتے ہیں، جو رسولوں تک پیغام لے کے آتے ہیں۔ اللہ ملائکہ میں سے بھی کچھ ملائکہ کو چن لیتا ہے۔ ایہدا مطلب ہے ملک بہت نیں، ملک توں مراد ہے ملک نہیں جنہاں دی مجلس، ملک صاحب دی نہیں۔ ملائکہ، ملک دی جمع ہی ملائکہ ویسے۔ چلو ویسے بہرحال ملک دا معنی طاقت ہے، ملائکہ معنی طاقت، جمع ہو گئیاں طاقت۔ ایہہ ملائکہ انہاں نوں کہیا جاندا ہے، فرشتیاں نوں وی ملائکہ کہیا جاندا ہے۔ اچھا، اوہ طاقت نوں اصل چ ملک کہیا جاندا ہے، ملائکہ۔ اللہ فرماندا ہے، ہم نے ملائکہ میں سے بھی کچھ ملکوں کو چن لیا ہے، کچھ فرشتوں کو چن لیا ہے جو پیغام رسانی کا کام کرتے ہیں۔ ایہدا مطلب ہے ساریاں فرشتیاں دی راہیں وی اللہ پیغام نہیں بھیجدا، ساریاں فرشتیاں دی راہیں۔ ایہدا مطلب ہے اللہ اپنا، فرشتے سارے معصوم نیں، فرشتے سارے بے عیب نیں، فرشتے سارے کمال دے نیں۔ انہاں کیہڑا کوئی گناہ کرنا ہے، نہ کوئی راہ چ بے ایمانی کرنی ہے۔ جیہڑا اللہ فرشتیاں وچوں وی چن کے پیغام بھیجدا ہے، اوہ ہر بندے نوں محمد دا نائب مقرر کیسے کردا؟ یار، اللہ تے ملائکہ وچوں وی ملائکہ نوں چن لیندا۔ اللہ فرماندا ہے، ہم ملائکہ میں سے کچھ ملائکہ کو چنتے ہیں رسلاً، پیغام رسانی کے لیے، ومن الناس، اور کچھ لوگوں کو چنتے ہیں جو ہمارا پیغام لوگوں تک پہنچاتے ہیں۔ ایہدا مطلب ہے اللہ دا پیغام فرشتہ لیائے تے اوہ وی فرشتیاں چوں چنیا فرشتہ ہوندا ہے، اگر کوئی بندہ لیائے تے اوہ وی چنیا بندہ ہوندا ہے۔ ایہدا مطلب چنیدہ لوگ ہی اللہ دا پیغام دیندے نیں، چنے لوگ ہی اللہ دا پیغام دیندے نیں۔ تے ایہہ گل قرآن چوں طے ہو گئی، انسان ہووے یا فرشتہ ہووے، جنہوں اللہ چنے اوہدے تے سلام ہے، تے جیہدے تے اللہ سلام بھیجے اوہی علیہ السلام۔ شکریہ۔ جنوں اللہ چنے، اوہدے تے سلام ہے، تے جیہدے تے سلام ہے، او علیہ السلام۔ دوبارہ عرض کراں جی، جنوں اللہ چنے، ایہہ قرآن چوں ثابت ہو گیا، جنوں اللہ چنے، اوہدے تے سلام ہے، تے جیہدے تے سلام ہے، او علیہ السلام ہے۔ مشہور فرشتہ تہاڈے ذہن چ آیا؟ مشہور فرشتہ جیہڑا پیغام لے کے آؤندا ہے، بڑا مشہور ہے، حضرت جبرائیل رضی اللہ تعالیٰ عنہ۔ بہت خوبصورت لفظ ہے، مگر مولوی جمیا اجے تک کوئی نہیں جیہڑا جبریل نوں رضی اللہ عنہ۔ میرا خیال ہے آکھ لوے، جدوں ترجمہ کرن لگدے نیں نا، لوگ سانوں آہندے نیں، اک مولوی صاحب نیں، مفتی نیں، او ارشاد فرماندے نیں کہ رضی اللہ تعالیٰ عنہ دی شیعیاں نوں تکلیف کی ہوندی ہے؟ اگر حضرت علی نوں رضی اللہ تعالیٰ عنہ آہنے آں، ایہدا کوئی بھیڑا معنی ہے؟ ایہدا بہت اچھا معنی ہے، اللہ انہاں تے راضی ہے، یا اللہ راضی ہووے، بہت اچھا ہے، تکلیف تہانوں کی؟ بس اس طرح ہی تکلیف سانوں ہوندی ہے، جیویں جبریل نوں توں رضی اللہ نہیں نا آہندا۔ سبحان اللہ۔ تکلیف سانوں ایہہ ہوندی ہے کہ حضرت جبریل تے وی اللہ راضی ہے بھئی، جیہدے راہیں پیغام بھیجدا ہے، آخر راضی ہے تے بھیجدا ہے۔ تسی کارڈ دے کے شادی دا کسے دے گھر کسے بندے نوں بھیجدے ہو، اوہدے نال تسی لڑے تے نہیں نا ہوندے۔ آخر راضی ہو کے اوہنوں سددے ہو پیا، کارڈ ساڈا دے آ۔ ایہہ جبرائیل جو لے کے آؤندا پیغام، اللہ فرماندا میں ملائکہ چوں وی ایہنوں چن لیا، اللہ نے اوہنوں چنیا ہے۔ ہن حضرت جبریل نوں بندہ رضی اللہ تعالیٰ عنہ آکھ لوے تے حرج کی ہے؟ مطلب ایہدا ایہہ وے، دو ہی گلاں نیں، یا اوہدے تے اللہ راضی ہووے، ایہہ وی ٹھیک ہے، تے اللہ اوہدے تے راضی ہے، ایہہ وی ٹھیک ہے۔ جے جبریل تے اللہ ناراض ہے تے گل کر، جے راضی ہے تے رضی اللہ آکھ نہ اوہنوں۔ میرا خیال ہے آکھ لین چ حرج تے کوئی نہیں، حرج کوئی نہیں، لیکن آہندا کوئی نہیں۔ آہندا صرف اس واسطے کوئی نہیں کہ اللہ نے اسے چن لیا ہے۔ شاباش ہے تیرے جمن دے۔ اک گل تے دس، ایہہ جبریل نوں رضی اللہ توں نہیں آہندا تے جیہدے بوہے تے جبریل آکھے انا خیات الحسنین، او وی کوئی چنیدہ ہی گھر ہووے گا جی، او کوئی چنے ہی لوگ ہون گے جی۔ مہربانی۔ ایہدا مطلب ہے اللہ چندا جی۔ میں ہن چنے نا جی، قرآن حکیم چوں پڑھن لگا۔ پہلے میں اک گل ذرا اصول تہانوں دسنا۔ جیہدے تے سلام بھیجے نا اللہ، او علیہ السلام ہوندا ہے۔ تے جیہڑا علیہ السلام ہووے نا، اوہدے نال لڑی دا نہیں۔ اچھا، ویسے تے میں تہانوں آکھن لگا، السلام علیکم۔ وعلیکم۔ میں تہاڈے تے سلام بھیجیا، تساں میرے تے سلام بھیجیا۔ ہن سانوں لڑنا نہیں چاہیدا۔ تے یا سلام علیکم نہیں سی آکھنا۔ جیہڑے بندے وعلیکم سلام آکھیا نا، جے اوہنوں بھلیکھا لگ گیا تے واپس لے لوے۔ میں ویسے ایمانداری نال قرآن دے سامنے کھلو کے تہانوں آکھیا، السلام علیکم۔ تساں آکھیا جی وعلیکم السلام، ایہدا مطلب ہے میں تہاڈے تے سلام بھیج دتا تے تساں بھیج دتا نا میرے تے۔ قرآن تہاڈے میرے درمیان ہے۔ اس دے باوجود جیہدے تے میں سلام بھیجیا ہے، نہ او علیہ السلام ہو گیا، تے تساں میرے تے بھیجیا تے نہ میں علیہ السلام ہو گیا۔ ایہہ بندیاں دے سلام دین نال بندے علیہ السلام نہیں ہوندے، اللہ سلام بھیجے تے بندے علیہ السلام۔ بہت شکریہ۔ بندیاں دی کیہڑی گل؟ اچھا، اک ہور گل سنو، جنوں اللہ چندا ہے، او علیہ السلام ہے۔ جنوں اللہ چندا ہے، یارا، او علیہ السلام ہے۔ ایہہ جگہ تساں چن لئی اے تے میرا خیال کوئی شاید بیجی وی جاندی ہووے گی، بیجی جاندی۔ اج مجلس واسطے چن لئی اے، فیر اج پیلی تے نہیں نا، اج پیلی تے نہیں نا، اج فیر ایتھے مجلس حسین ہے، ایہہ دربار حسین ہے، ایہہ حاضری ہے امام حسین علیہ السلام دی۔ اج گل ہی ایہدی ہور ہے۔ ایہہ بھاویں 2 گھنٹے، او 2 گھنٹے واسطے جگہ چن لئی ہووے تے او دوجیاں پیلیاں نال نہیں رلدی۔ جنہاں نوں اللہ چنیا ہووے، او ہر بندے دے برابر کیسے ہو جان؟ مہربانی۔ اج جنہوں اسی ووٹ پا کے چننے آں، او وی تے بندے ہی ہوندے نیں۔ ایہہ ساڈے چنے ہوندے نیں نا جی۔ اسی 5 سال واسطے چننے آں تے 2.5 سالاں توں پہلاں سوڑے پے جانے تے مگروں لہنوں رہ نیں بھئی۔ چنے وی آپ ہوندے نیں۔ تہاڈا کی خیال ہے؟ او یارا، چنے وی آپ ہوندے نیں۔ آپ لڑ لڑ کے ووٹ پائے ہوندے نیں، میں ایہنوں ہی دینے نیں، ایہنوں ہی دینے۔ اوہدے توں ہی سوڑے پے جاندے۔ اصل گل پتہ کی ہے؟ اسی مسکین او ہاں جیہڑے یا اوہدے ماضی توں واقف نہیں ہوندے، یا اوہدے مستقبل توں واقف نہیں۔ سانوں چنن توں بعد پتہ لگدا ہے ایہہ انج دا سی، تے یا پتہ لگدا ہے انج دا نکل پیا ہے۔ اک تہانوں دساں، اسی کدی ماضی توں واقف نہیں ہوندے، اسی کدی مستقبل توں واقف نہیں ہوندے۔ میں یقین نال قرآن تے ہتھ رکھ کے کہہ رہیا، جنوں اللہ چنے نا، اوہدے ماضی توں وی واقف ہوندا ہے، اوہدے مستقبل توں وی۔ صدقے جاواں، اللہ کسے ایسے نوں نہیں چندا۔ شکریہ قبلہ۔ بھئی، جنوں چن کے پچھتانا پوے، جنوں چن کے، یعنی تساں مینوں چن لیا پیا، جی کھرل صاحب مینوں آکھیا اوتھے پڑھ دے، میں حاضر ہو گیا، میں پڑھنا۔ اگوں آہندے نیں تساں 9 نوں وی پڑھنا، 9 نومبر۔ تسی تاں آہندے ہو 9 نوں نہ پڑھیں، ایتھے ضرور پڑھ۔ کوٹ میروالی اشفاق صاحب بیٹھے نیں، مینوں منڈے دسیا، اوہ آہندے سانوں ایتھے ضرور پڑھنا ای، 9 نوں پڑھ بھاویں نہ پڑھ۔ تے ہن 9 دا وی کر دتا نیں پیا بھئی اعلان ایتھے ہی کر۔ چلو ٹھیک ہے جی، ٹھیک ہے جی، کھرل صاحب تابع جی۔ 9 نومبر نوں کوٹ میروالی انشاءاللہ تہاڈے کول حاضری ہے جی۔ مولا تہانوں جزا دیوے، تساں مینوں چن لیا جی بھئی ایتھے پڑھ۔ ہن میں کوئی ایسی گل کراں جیہدے نال لڑائی ہو پئے، تہاڈا دل تے نہ کردا کوئی ایہو جہی گل کرو۔ تہانوں پتہ لڑائی والی گل جتھے وی کر لو، ہو ہی پیندی۔ لڑائی دا کی ہے؟ صلح کرانی مشکل ہوندی۔ صلح مشکل ہوندی ہے، لڑائی مشکل نہیں ہوندی۔ جنے بل آؤندے نیں، ہر بندہ اونج ہی لڑن واسطے تیار ہوئے۔ جیہڑے حالات ہو گئے نیں، لڑائی تے انج ہوندی۔ ایتھے میں کوئی ایسی گل کر دیاں جیہدے نال حالات ٹھیک نہ رہن، سب توں پہلے بندیاں صلاح کرن والے نوں پچھنا بھئی ایہدی صلاح کنے کیتی؟ تہاڈی کیا بات ہے جی، اتنا سوہنا سماعت فرمایا جی۔ میں مثال پیا دینا، اکا میرے کول فکر نہیں کرنی۔ میں کوشش کراں گا کجھ نہ ہووے۔ ویسے اگر کوئی ایسی گل کر دیاں، چلو کرن نوں چھڈو، ارادے نال نہ کراں، نکل جائے میرے کولوں، ایہو جہی گل نکل جائے جیہدے نال حالات ٹھیک نہ رہن، ارادے نال وی میں نہ کیتی، فیر وی بندہ آکھنا ایڈا کچا سدیا سا جی، اوہدے کول ایویں پئیاں نکلدیاں۔ تہانوں پتہ ہے، کئی واری مولوی آہندے نیں مگروں کہ میرے کولوں سبقت لسانی ہو گئی ہے، میرے منہوں نکل گئی۔ اوہ جس یزید نوں آکھیا رضی اللہ، اوہ وی آہندا میرے منہوں نکل۔ کیا بات ہے تیرے منہ دی، جیہدے چ ایہو جہیاں شیواں پئیاں نکل۔ سبحان اللہ۔ عزیزانِ قبلہ، کوئی گل کرن والی۔ اچھا، کسے ویلے بندہ کڈھدا تے کسے ویلے پر نہیں۔ تے جیہدے منہ چوں نکل جائے، اوہدے تے اعتبار نہیں۔ قرآن تے میرا ہتھ ہے، اللہ جنوں چندا ہے نا، نہ اوہ ارادے نال بھیڑی کردا، نہ اوہدے منہ چوں نکل۔ صدقے جاواں، اللہ پاک نوں اوہدے تے اعتماد اینا ہوندا۔ تاں اللہ دا چنیا، یار سانوں نہیں پتہ ہوندا، اسی چن لینے آں۔ تے چنن توں بعد اسی پچھتانے آں کہ اساں کینوں چن لیا۔ اللہ جنوں چندا ہے نا، اللہ پچھتاندا نہیں۔ اک تہانوں دساں، جنوں اللہ چنیا ہووے نا، 100 ہتھ رسا تے سرے تے گنڈھ، اوہدے وچ عیب نہیں ہو سکدا۔ اللہ دے چنے وچ عیب نہیں ہو سکدا۔ اس واسطے جیہڑی بنیادی وجہ نا، آہ جیہڑا شیعیاں دے مگر بندے چڑھے نا، اوہنوں نہیں مندے، اوہنوں نہیں مندے، اوہنوں نہیں مندے، تے اوہنوں نہیں مندے، تے اوہنوں نہیں مندے، اوہنوں نہیں مندے۔ میں اینی کو واری آکھیا ہے، کتے فگر تے نہ بندے کھلو جان۔ میں اینی واری آکھیا سی، میں کوئی چھ کو واری آکھیا تاکہ کسے نال نہ رلے۔ اوہنوں نہیں مندے۔ او اللہ دیو بندیو، نہ منن والی کیہڑی گل ہے؟ اصل پتہ گل کی ہے جی؟ نہ منن والی تے گل کوئی نہیں۔ جو منوانا چاہندے ہو نا، اوہ نہیں مندے۔ یارا، مندے ہیں واں جو منوانا چاہندے۔ اج تہانوں اکو گل دس دیاں، پوری زندگی نوجوانو تہاڈے کم آئے گی، جیہڑے نوجوان بچے بیٹھے ہو۔ آہ جیہڑا رولا ہے نا، پورا اپنا مذہب تہانوں میں اک لائن چ دس دینا، اکو لائن چ۔ اوہنوں آکھو سوچدے رہو تے ساڈے نال گل کردے رہو۔ اکو ہی گل جے، تے اج وی اے، کل وی اے، تے جدوں دے ہیں اودوں دی وی اے، تے رہنی وی ساڈی ایہہ وے۔ اسی کسے غیر معصوم نوں ہادی نہیں مندے۔ بس، بس گل مکی۔ اینوں 100 واری پرکھ لو۔ جتھے جتھے ایہہ ویکھو جی، میں گالاں دی گل نہیں کر رہیا، گالی دینا تے ویسے ہی عیب ہے، بلا وجہ کسے دے مگر، بس مک گئی۔ اسی غیر معصوم نوں، جنوں اللہ چندا نا، اوہدے چ عیب نہیں ہوندا، تے جیہدے چ عیب نہ ہووے، اوہی معصوم ہوندا ہے۔ اور ہادی نوں ویسے ہونا وی معصوم ہی چاہیے۔ ہادی نوں ویسے منطقی طور تے، ویسے لاجیکلی وی گل کر رہیا میں، ہادی نوں معصوم ہونا چاہیدا ہے۔ جنہیں ہدایت دینی ہے، اوہنوں معصوم ہونا چاہیدا ہے۔ مینوں اک میرے عزیز نے فون کیتا، اوس آکھیا تیری تقریر مینوں کھا گئی ہے۔ میں کہیا کی ہوئی؟ اوس آکھیا میں سگریٹ توں منع کرنا منڈے نوں، تے میں آپ بڑے پینا، میں ہن کی کراں؟ توں ایہہ تقریر کوئی کیتی ہے؟ میں کہیا میں کیتی۔ پتہ ہے جیہدے وچ اوہ نقص پایا جاندا ہووے نا، منڈے تے اوہدے کولوں کوڑے نہیں کھاندے، اللہ دے بندے۔ سبحان اللہ، لوک آہندے نیں ایہہ کم اوہ کرے جیہدے وچ اگے ایہہ کم نہ ہووے۔ ایہدا مطلب ہے ہادی نوں منطقی اعتبار نال، تسی نا صرف عقل نال سوچ لو، اوہنوں معصوم ہونا چاہیے، اوہنوں معصوم ہونا چاہیدا۔ تھانیدار اک بندہ واقف سی، بابا وڈیرا سی۔ میں کہیا تیرا واقف یار، ادھر میں آ کے تھانیدار لگا، ایس ایچ او، فلانا بندہ فلانے پنڈ دا ہے؟ اوہنے کتے پچھیا پیا یار پنڈ نال ایہہ وے آ، ایتھوں دا فلانا چودھری ہے؟ اوس آکھیا ہے، بابا ہے۔ اوس آکھیا، اوہ پتہ لگ گیا بھئی تھانیدار واقف ہے۔ اوہ آہندا تیرا ناں لیندا سی۔ او جائے نا، میں اوہنوں پراں کر کے آکھیا، بابا صحیح گل دس، تیرے جائیاں جو چھٹ جاندا اے، او آپ تیرا ناں لیندا اے۔ اوئے اس آکھیا، او جا، میں کی دساں؟ ایہدی میری واقفیت اودوں دی اے جدوں میں چوری کردا ساں۔ اس آکھیا کتے مینوں ایہنوں پھڑ لیا۔ ایہہ فیر میری ہولی ہولی واقفیت ہو گئی، اوتھے تھانے چ رہن بہن نال اگاں پچھاں ہو گئے۔ تے پہلاں آپ کردا سی، ہن جیہڑا کردا اوہدے مگر آ گیا۔ اجے تیری عادت چھٹی نہیں۔ ایہدا مطلب اے حشر چ اوہنوں کھڑیں جس آپ ایہو جیہا کم نہ کیتا۔ او جیہڑا جاندے آپ بھیڑا پے جائے۔ ایہدا مطلب اے اللہ جنوں چندا اے نا جی، اوہدے تے سلام اے تے او معصوم ہوندا۔ میں اللہ دے چنیدہ پڑھدے نا جی، قرآن حکیم وچوں۔ تسی اندازہ لاؤ اللہ نے شروع کتھوں گل کیتی اے۔ جیویں الف بے توں شروع ہو کے فیر اگوں یے تک جاندی اے، اک دو توں شروع ہو کے 100 تک جاندی اے، اے بی توں شروع ہو کے وائی زیڈ تک جاندی۔ اللہ ہولی ہولی منوایا، اللہ شراب چھڑائی سی نا بندے کولوں، اک دم نہیں آکھیا حرام اے۔ تہانوں پتہ اے نشہ چھڑانا واہوا اوکھا کم، بڑے بڑے مشکل کم نیں، لیکن نشہ چھڑانا انتہائی مشکل کم اے۔ اسی پے جانے آں، ادارے وی بنے نیں جیہڑے آہندے نیں ایتھے چھڈ جو، اوہنوں میں چھڈ، چھوٹا سی، میں ایہنوں آکھیا، یار ایہہ خراب پیا ہوندا۔ بیوی اوہدی وچاری، اوہ خرچہ خرچہ وی میں دیندا ساں، میں کہیا کم شم کر، اوہ وی میرے کول لے جاندا۔ میں آکھیا، ایہدا کی کراں؟ اوہ میں ڈاکٹر نال صلاح کیتی، اوہ آہندا، ایتھے چھڈ دیو۔ اوتھے چھڈ آیا۔ میں کہیا، ایتھے رہو۔ ہاں، ٹھیک۔ اوہ آ فون انہاں بندیاں کول پچھن، میں کہیا، سناؤ ایہدا مڑیا؟ اس آکھیا، مڑیا۔ دینا ہی نہیں تے کھان پینا کتھوں؟ میں کہیا، ایہنوں کوئی دوائی شوائی دیندے او؟ اس آکھیا، نہیں۔ خون چ کتھے؟ اس آکھیا، اگر کوئی خون چ عیب ہو گیا ہووے، کوئی نقص، تے دوائی وی دئی دی، ڈاکٹر ہن ساڈے کول، لیکن ایہنوں ککھ نہیں آ۔ ایہہ جنا وی اس کیتا، ایہنوں ککھ وی نہیں۔ نہ دیو تے نہ دیو، ایتھے ہی اے۔ تے میں کہیا، اوہنوں سدو تے سہی۔ انہاں آکھیا، نماز پیا پڑھ۔ بڑا اچھا لگا۔ میں کہیا، شکر اے، او ساجو، او توں نماز پیا پڑھ۔ میں کہیا، ایہنوں ایتھے ہی رکھو، اسی راضی۔ میں کہیا، ایہہ کوئی 2 سال رہیا تے امام مسجد بن کے نکلے گا میرے مولا دے تھلے۔ او جی، مطلب، کئی بندے جیل چوں واپس آ کے وی مولوی ہو جاندے۔ لو جناب، اوہ اوتھے رہیا ٹھیک ٹھاک، خیری میری آ کے ملیا مینوں۔ اے سناؤ بھائی، میں کہیا، خیریت اے، توں ٹھیک ایں؟ ٹھیک اے۔ تے میں کوئی تکلیف ہو سکدی؟ کوئی گل ہی کوئی نہیں، رولا ہی کوئی نہیں، صحت مند۔ اوہ جناب 2-4 مہینے اوتھے رہیا، خیری میری راضی بس، واپس آیا، فیر شروع۔ فیر اس طرح ہی، اس طرح ہی۔ او میں آکھیا، تیرے تے کوئی اثر ہویا نہیں؟ اس آکھیا، اوتھے ہی سی اثر جیہڑا اے۔ میرے عزیز دوستو، ایہہ اوکھا کم اے۔ اللہ نے پہلی آیت بھیجی سی تے ایہہ نہیں سی آکھیا شراب حرام ہے۔ اللہ فرمایا سی، یہ فائدہ دیتی ہے مگر تھوڑا، فائدہ دیتی ہے مگر۔ اندازہ لاؤ کیویں، یعنی اک طریقہ کار اللہ رکھیا کہ فائدہ دیندی اے۔ جدوں فائدے والی گل آئی، اودوں بندے جیہڑے پیندے سن، اوہ لت تے لت رکھ کے بہہ گئے۔ ویکھو جی، اللہ پیا آہندا فائدہ دیندی، لیکن ذرا تھوڑا دیندی اے، کوئی گل نہیں، فائدہ تے ہے نا۔ ایتھوں تک اوہ آ گئے۔ اوہ 25 کو بندے 100 چوں جیہڑے کاروباری سن نا، تاجر، اوہ آکھن لگے، محمد سچا اے، گل ایہہ جھوٹی کردا نہیں، تے جس کم چ فائدہ ہی تھوڑا اے، کرن دی لوڑ کیہڑی؟ سبحان۔ دیکھو نا، 25 بندے 100 چوں چھڈ گئے، یعنی 20-25 بندے 100 چوں تقریباً چھڈ گئے۔ انہاں آکھیا، یار، صادق پیا آہندا پیا فائدہ تھوڑا اے، تے چھڈو پراں، اسی کردے ہی نہیں۔ کیسے طریقے نال چھڑایا؟ باقی 75% تقریباً، یعنی باقی 75 100 چوں کردے رہے۔ اوہ کردے رہے تے فیر دوجی آیت آئی۔ اللہ فرمایا، لا تقربوا الصلاۃ وانتم سکاریٰ۔ میرے حبیب، انہاں نوں کہہ دے پئی چلو اس طرح کم از کم کریا کرو پئی نماز دے ٹائم تک تے تہاڈی لہہ جانی چاہیدی اے، اینی کو پی لو پئی نماز دے ٹائم تک اتر جائے، نماز تے ہوش نہ وڑو نا۔ اوہ فیر بندے حساب نال پین لگ پئے۔ تہاڈی کیا بات اے سماعت دی۔ پئی سرگی توں بعد نماز پڑھ کے اینی کو پینی اے جیہڑی ظہر تک لہہ جائے، تے رات نوں اینی پینی اے جیہڑی فجر تک لہہ جائے۔ اوہ جدوں حساب کتاب نال پینی پے گئی نا، اوہ بے حسابے پیندے سن۔ انہاں آکھیا، دفع ہی کرو، حساب ہی رکھنا پے گیا۔ اینی پیو تے اینی نہ پیو تے اینی پیو تے اینی نہ پیو، تے جے فیر جا کے نبی دے سامنے ہنگلا گیا تے انہاں آکھنا، مڑیا نہیں نا۔ اوہ فیر کجھ بندے چھڈ گئے پئی۔ مراحل اچ، مراحل اچ۔ مرحلہ تیسرا آیا جدوں لوکاں گھڑے باہر سٹے نیں۔ انہاں آکھیا، یا رسول اللہ، او پئی جے، دفع کرو۔ نال پئی اے، کسے ویلے بنی اس طرح دی ہوندی اے، تھوڑی وی پئی اے تے بہتی چڑھ جاندی۔ کئی واری انج دی وی آ جاندی اے وچ۔ انہاں آکھیا، دفع ای کرو جی۔ باہر گھڑے سٹے نیں۔ آ قرآن ای، ایہہ گھڑے سٹان والے ہور نیں، سٹن والے ہور۔ سبحان اللہ۔ آباد و شاد رہو جناب۔ ایہدا مطلب اے اک گل طے وے، جن کو اللہ چنتا ہے نا، عنکم الرجس، وہ نزدیک ہی نہیں آتے۔ اللہ دے چنے ہور نیں، اوہ وکھرے لوگ نیں جی۔ اوہ جیویں اللہ نے شراب مراحل چ، ایہدا ویاہ کر چھوڑو، ہولی ہولی ٹھیک ہو جائے گا، تاکہ نال اک ہور دا بیڑا غرق۔ ہولی ہولی، ہولی ہولی سمجھ آیا، ہولی ہولی ٹھیک ہو جائے گا۔ اللہ کرے جو ہو جان جی سارے ہولی ہولی ٹھیک۔ لیکن ہولی ہولی توں مراد اے وے پئی مراحل وچ، اک مرحلہ، دوجا مرحلہ، تریجا مرحلہ، ہولی ہولی، ہولی ہولی، ہولی ہولی۔ جیویں ڈاکٹر ذاکر نائیک آہندا، میرے منہ چ لکنت سی، فیر ہولی ہولی میں ٹھیک ہو گیا۔ جیہڑا ہولی ہولی ٹھیک ہویا ہووے، جیہڑا ہوندا جی تساں۔ کنا کو ٹھیک ہویا ہولی ہولی؟ اجے وی ہولی ہولی پیا ہونا اے۔ ہو جا اللہ دے بندیا ٹھیک ہو۔ لو جناب عالی، ایہہ ہولی ہولی، جیہڑے اللہ شراب ہولی ہولی چھڑائی اے، اس چنے وی ہولی ہولی منوائے۔ ہائے ہائے، آباد رہو۔ اک دم بھار نہیں پایا اللہ نے۔ الف انار تے بے بکری۔ پہلی جماعت دیاں بچیاں نوں نا تسی پریپ چ گھلدے او، نرسری چ بچیاں نوں، او نال کھلونے وی رکھے نیں، نال او کھڈاندیاں وی نیں بیبیاں۔ پہلے زمانے چ تے ماسٹر ای ہوندے سن، بال ڈر کے ای مر جاندے سن بھئی ایہہ بلا مینوں کتھوں پے گئی۔ ہن او بچیاں نیں تے او چھوٹے چھوٹے بچیاں نوں نا نرسری چ، پریپ وچ سمجھدے نیں ماواں وانگوں نیں۔ او فیر بچہ ماں نال زیادہ مانوس ہوندا اے۔ او فیر بچیاں جیہڑیاں رکھی نیں استانیاں، او فیر چھوٹے چھوٹے نوں پڑھا لیندے۔ او عادت پے گئی بچیاں نوں، او سمجھدے نیں ساڈی ماں جیسی اے۔ بڑا اچھا، میں سمجھنا اک مرحلہ بہت اچھا ایس زمانے چ آیا اے کہ چھوٹے چھوٹے پریپ وچ۔ میں اک سکول گیا، میں کہیا یار تساں ایہہ پہلے زمانے 6 سالاں دا داخل ہوندا سی، تساں ہن 3 سال دا وی رکھ لیا۔ آئے او پلے گروپ، میں اوہدی کنی فیس جے؟ انہاں کہیا 50,000۔ واہ بھائی واہ، کھڈاندے وی تسی او۔ پلے دا مطلب کی؟ کھلانا۔ ایتھے کھیڈے شیڈے، گھر وی تے کھیڈنا وا، ایتھے کھیڈ لگا۔ میں کہیا تہاڈی کیا بات اے، کیہڑے کم پایا جے؟ بیبیاں دی تے جان چھٹ گئی نا کھڈان توں۔ او آہندیاں چھڈ آ اوتھے پلے گروپ چ۔ او بندہ جا کے چھڈ آؤندا اے، او آرام نال بہہ کے فون شون کیتا، ٹی وی شی وی ویکھیا۔ مینوں آکھن لگا، تسی نا لگدے پڑھے لکھے او، لیکن ہے کوئی نہیں۔ میں ہویا کی؟ او کہن لگا، تسی جناب نالے آہندے میں ٹیچر رہیا، اسی کوئی نا فیس واسطے انج نہیں کیتا۔ اس آکھیا گھر وی بچہ کھیڈدا نا، کھیڈدا اے۔ اس آکھیا ایتھے پلے گروپ چ کر دیو، ایتھے وی کھیڈے گا۔ گھر دا کھیڈیا وی پہلی چ آؤنا نا آخر۔ ون چ آؤنا نا، ون چ۔ گھر دا کھیڈیا وی ون چ لے ویا جے، تے ایتھے سکول دے ماحول دا کھیڈیا وی لے ویا جے۔ اساں کھیل کھیل ای ایسے رکھے نیں، گیند رکھے نیں، آ اک اے، ایہدے چ ہور پائیے تے دو، اک ہور کریے تے ترے، اوہدے چوں اک کڈھ لئیے تے دو باقی رہ جاندے نیں۔ جمع تفریق وی اسی انج ای سکھا چھڈنے آں۔ جیہڑا علم دے ماحول چ پلیا ہووے نا، او دوجے نال نہیں رلدا۔ جیہڑا علم دے، آباد رہو پئے۔ کمال اے، انہاں کہیا اک کھلان واسطے ایتھے سکول چ گھل دیو، دوجے نوں اپنے گھر کھڈاؤ۔ ایہہ وی کھیڈدا اے تے او وی کھیڈدا اے۔ جے برابر ہوئے تے اس آکھیا میں سکول چھڈ دیاں گا، پچھلیاں ساریاں فیساں دے دیاں گا۔ ایہدا مطلب اے جیہڑا جہالت چ کھیڈیا ہووے او ہور ہوندا اے، جیہڑا سکول دے ماحول چ کھیڈیا ہووے ہور ہوندا اے۔ میرا دل کردا مولویاں دے بوہے اگے قرآن لے جاں۔ او جیہڑا سکول دے ماحول چ کھیڈیا ہووے، او دوجیاں بچیاں جیسا نہیں۔ جیہڑا محمد دی گود چ کھیڈیا ہووے، تینوں صحابہ چ اوہدے برابر بندے کتھوں لبھن؟ صدقے جاواں۔ مولا تہانوں جزائے خیر دے۔ کی کر؟ شکریہ قبلہ۔ اللہ دے چنے آہستہ آہستہ۔ شکریہ، شکریہ جی۔ آہستہ آہستہ اللہ دسے نیں۔ کتھوں اللہ شروع ہویا؟ الف انار، الف انار توں شروع ہویا جی۔ اللہ فرمایا، ان اللہ اصطفیٰ، اصطفیٰ معنیٰ اصطفیٰ کر لیا، ہم نے چن لیا۔ ان اللہ اصطفیٰ آدم، ہم نے آدم کو چن لیا۔ تھوڑے بندیاں داد دتی اے، کیونکہ تسی جتھے آؤنا چاہندے او، اوتھے ہولی ہولی آؤ۔ دل تے تہاڈا وی کردا۔ جے تے ہولی ہولی والا کم ٹھیک نہ ہوندا، تے نبی اٹھدیاں ای آکھ چھڈدے، من کنتم۔ سبحان اللہ۔ ہاں، صدقے جاواں، دعوت ذوالعشیرہ چ آہندے، من کنت مولاہ فادنیٰ۔ ہولی ہولی۔ پہلاں توحید منوائی جاندی اے، فیر نبوت منوائی جاندی اے، فیر رسالت منوائی جاندی اے، فیر شراب چھڑا کے نماز پڑھائی جاندی اے۔ ولایت علی دین دی کچی پکی نہیں، دین دے ایم اے دا ناں ولایت علی۔ آباد رہو، ایڈی کاہل نال نہیں۔ بڑی سوڑ اے سانوں، تساں وی بڑی سوڑ، بہت شکریہ قبلہ، بہت سوڑ اے بندیاں نوں۔ تہاڈوں دل پیا کردا میں اوتھے چنے تے آ جاں، لیکن کھلو جاؤ ذرا۔ ان اللہ اصطفیٰ آدم۔ حضرت آدم نوں اللہ نے چن لیا۔ اللہ فرمایا، منو ہاں پہلاں، آدم نوں میں چنیا۔ کنوں چنیا جی؟ حضرت آدم نوں اللہ نے چن لیا۔ ایہدا مطلب اے پہلا کائنات دی ارض تے ظاہراً مصطفیٰ آدم اے۔ یار، جنوں چنیا جائے اوہنوں مصطفیٰ آہندے نیں عربی۔ ایہدا مطلب پہلا مصطفیٰ حضرت آدم نیں، حضرت آدم نیں۔ اللہ نے راضی ہو کے چنیا، راضی ہو کے چنیا۔ جمیا ہی نہیں کوئی جیہڑا آدم نوں رضی اللہ آکھے۔ تہاڈی کیا بات ہے، شکریہ قبلہ۔ آدم علیہ السلام۔ اگوں اللہ فرماندا اے، ونوحاً، اور پھر ہم نے نوح کو چن لیا۔ تے نوح وی علیہ السلام، علیہ السلام دے پٹڑی تے اللہ چاڑھ دتے نیں بندے۔ انشاءاللہ اگوں سواد آن لگا نا۔ اللہ وی اللہ اے، اوہنوں بڑا حساب جے۔ جیہڑا بچہ ماں پیو دے سامنے ہوشیاری کرن لگے نا، اوہ سمجھدا میں تیزی پیا کرنا۔ اوہ کی آہندے نیں؟ ساڈیاں پترا ہتھاں چ جم کے سانوں بھلانا ایں۔ ایہہ جیہڑا ساڈیاں ہتھاں چ جمیا ہووے، اوہ نہیں بھلا سکدا۔ اللہ تے بنائے ہی سارے آپ نیں۔ اللہ اگے کیہڑا کی آکھنا جی؟ اللہ پاک نے ارشاد فرمایا، ان اللہ اصطفیٰ آدم، آدم نوں چن لیا۔ پہلاں میں چنے دو دسے نیں، حضرت آدم تے حضرت نوح۔ انہاں دوواں چنیاں دی ذرا شان پڑھ لو۔ دوویں علیہ السلام نیں، دوویں اللہ نے چنے نیں۔ پہلے دی شان واسطے صرف اک جملہ، اک جملہ آدم علیہ السلام واسطے، اک نوح علیہ السلام واسطے۔ حضرات گرامی، مینوں ایس پنڈ دی مسجد وچ لے چلو، قرآن میں ہتھ چ پھڑ لینا تے مسجد دے وچ کھلو کے سونہہ دینا، جیہڑا اللہ دے چنے نوں نہ جھکے، اوہدے عمل ضائع ہو جاندے۔ صدقے جاواں، سجدے ضائع، عبادت ضائع، ریاضت ضائع۔ جے ابلیس دی ہر شے ضائع نہیں نہ ہوئی، تے کوئی بندہ قرآن چک کے سونہہ دیوے، تے جے ہر شے تباہ اوہدی ہوئی اے، تے فیر اوہدا عیب دسے تے جرم دسے۔ ایتھے لوک آہندے نیں رکشہ بیبیاں دا جاندا اے، ایہہ لعنتی مگر، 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 مگر۔ لعنتی، یا پچھاں جا یا اگاں جا۔ جدوں ایہہ لعنتی ہویا، اودوں رکشہ ہی کوئی نہیں سی۔ نہ کوئی بی بی سی، نہ کوئی رکشہ سی، نہ کوئی کندھ سی جیہڑی اس ٹپنی سی، نہ کوئی بوجھا سی جیہڑا اس کٹنا سی۔ اس قتل کیتا ہووے، میں مجرم ہاں، شراب پیتی ہووے، مجرم ہاں۔ جنے تہانوں لعنتیاں والے کم یاد نیں، فلانا لعنتی، فلانا لعنتی، اس کی کیتا سی؟ اکو ہی کیتا سی، جنوں اللہ چنیا سی نا، اوہدا منکر ہو گیا۔ سبحان اللہ۔ ایہدا مطلب اے اللہ دے چنے دا منکر ہو جائے، نہ نماز پلے رہندی اے، نہ روزہ پلے رہندا اے، نہ حج۔ ہر شے برباد ہو جائے۔ اگلی گل سن لو جی۔ آ نفل سان تو نفل کنوں ہو جائے، ٹھیک ہو۔ نفل کنوں ہوندا؟ نفل کی ہوندا؟ نفل۔ ایہہ جی عبادت ہوندی اے، نافلہ عبادت نفل ہوندی۔ مہربانی۔ ایہہ جیہڑے سید نیں، ایہہ جیہڑے شاہ صاحب پھردے نیں، میں وی کسیا، انہاں وی کسیا، لیکن فرق تے ہے۔ اوئے غیر سید دا کسیا ہور ہوندا اے۔ سید دا کسیا ہن نہیں آندا انشاءاللہ۔ ایہہ سید نیں۔ اک میں تہانوں دساں بھئی نفل میں پڑھ سکنا شاہ ہوراں جنے، جنے پڑھدے نیں میں پڑھدا۔ اوہ جیہڑا ابا انہاں دا علی اے نا، اوہ میرے وس دی گل نہیں۔ اوہ نسب اے، اوہ نسب اے، ایہہ نفل اے، اوہ نسب اے۔ ایہہ نفل میں پڑھ سکنا، اک سید 50 نفل پڑھدا، میں 60 پڑھ دینا۔ اج میں مالک اشتر نے آکھیا سی، میں وی 100 ماریا، تہاں وی 100 ماریا۔ حضرت علی آکھیا، تیرے مارے ہور نیں، میرے مارے ہور نیں۔ انہاں جی اوہ کیویں؟ اس آکھیا، جیہڑا تیرے اگے آیا، توں اوہی مار چھڑیا، میری تلوار وی تمیز نال قتل کر۔ ایہدا مطلب اے، گل تے امیر المومنین دی اے نا۔ ایڈے سادات عظام تشریف فرما او، تہاڈا اک نسب اے۔ شکریہ، تہاڈا اک نسب اے۔ تہانوں اللہ نے اس نسب وچ چن لیا، سانوں سڑن دی لوڑ نہیں۔ اسی جتھے چنے گئے ہاں، اسی ٹھیک ہاں۔ یار راضی ہاں اسی، کی ہویا؟ جیہڑی اماں میرے واسطے اللہ چنی اے، تے جیہڑا ابا چنیا، ٹھیک اے۔ میرے نال اللہ کیہڑی صلاح کیتی؟ جیہڑا اوہنے چنیا، ٹھیک اے۔ آہ جیہڑے دھکے نال پئے سید ہوندے نا، او اللہ دے چناؤ تے اعتراض کر۔ جیہڑی اللہ اماں چنی ہے، او وی ٹھیک ہے، جیہڑا ابا چنیا، او وی ٹھیک۔ انہاں نال میں نفل برابر کر سکنا، نسب برابر نہیں۔ شکریہ قبلہ۔ حج میں کر رہا، نال شاہ صاحب وی گئے سن، او وی کر رہے، برابر ہو گیا۔ نماز وی اسی برابر پڑھنے آں، وضو کر کے، اسی وضو کر کے۔ ایہہ روزے 29، 30، انہاں دی 29، 30۔ ایہہ نفل برابر ہو جاندے نے، نسب برابر۔ میرا دل کردا مولوی دے بوہے اگے قرآن کھڑ کے پچھاں، ایہہ حضرت نوح علیہ السلام جو منتاں کردے رہے نے، میرا منڈا چھڈ دے، اللہ چھڈیا کیوں؟ کمال ہے یار، غرق ہویا کہ نہیں ہویا؟ اوہدا عیب دسو جی، قتل کیتا ہووے میں مجرم ہاں، ڈکیت ہووے میں مجرم ہاں۔ یار، اکو ہی عیب ہے۔ اللہ فرماندا ہے، ہم نے نوح کو چن لیا تھا، اور جو چنے ہوئے کو چھوڑ دے۔ اوئے، اوہدے نسب کم نہیں آوندا، نفل کیہڑے کم آ؟ تساں سننا نہیں؟ نسب کم نہیں آیا، غرق ہویا کہ نہیں ہویا؟ ہویا، ایہہ چنیا۔ حضرت آدم علیہ السلام، حضرت نوح علیہ السلام لگ گئے اس پٹڑی تے، چڑھ گئے۔ اگوں تے انشاءاللہ تہانوں پتہ ہے، ایہہ جیہڑی ریل دی پٹڑی ہوندی ہے نا، ایہہ واپس پرتدی نہیں۔ دل وی کرے نا پئی پرتن تے، تے پرتنا کتھے سو؟ اوئے بس تے جتھوں مرضی پرت جاندی، تے جے بندہ ریل پچھاں پرتان لگے، کتھوں پرتے؟ او اگے جا کے سٹیشن تے باقاعدہ بنے آ گول دائرہ، اوتھوں جا کے کدھرے دوجی پٹڑی تے ہو کے تے انجن ادھر کرنا تے فیر پچھاں پرتنا، بڑا اوکھا کم ہے۔ ہن پھسے نہیں بندے، ہن پھسے نہیں۔ آدم جی علیہ السلام کیوں؟ چنا ہوا۔ نوح علیہ السلام کیونکہ چنا ہوا۔ پہلاں اللہ نے سنگل سنگل نبی رکھیا ہے، کلا کلا نبی رکھیا ہے۔ اگے اللہ فرماندا، وآل ابراہیم، ہم نے آل ابراہیم کو چن لیا۔ کیا بات ہے! ہن نرا ابراہیم نہیں، آل ابراہیم و آل عمران، اور عمران کی آل کو چن لیا۔ ابراہیم دی وی آل تے عمران دی وی آل۔ ایہدا مطلب ہے نسنا کتھے؟ ایہدا مطلب ہے آل ابراہیم بھی علیہ السلام نے۔ بولو یار بولو، آل عمران بھی علیہ السلام نے۔ علی العالمین، ہم نے ان کو عالمین پر چن لیا۔ عالمین دی نون تے زبر ہے۔ گول دائرہ جتھے آوندا نا دو آیتاں دے درمیان قبلہ، اوہدے تے چھوٹا جیہا لا پیا ہووے نا لا، اوہدا مطلب ہے رکنا نہیں، گل اگے چلدی ہے۔ جنہیں قرآن وچوں ویکھیا صلوات پڑھے۔ اللہم صل علی، الحمدللہ۔ سارے قرآن دے قاری بیٹھے ہو، قرآن پڑھن والے دوست تشریف فرما ہو۔ جتھے دائرے تے توئے ہوندی ہے، اوہدی صورت ہور ہے۔ جتھے چھوٹی جیہی جیم ہوندی ہے، اوتھے ہور ہے۔ اشارے نے۔ قرآن دے پہلے صفحے تے اشارے دتے گئے ہوندے نے کہ الف آوے اتے، جیم آوے، توئے آوے، لا آوے، ایہہ اشارے نے۔ ایتھے رکنا ہے، ایتھے ٹر پینا ہے، ایتھے گل اگے چلدی ہے، ایتھے تشدید ہے، ایتھے ترخیم ہے، ایسا ساریاں گلاں، او اشارے نے۔ آہو، اشاریاں دا پتہ وی ڈنگراں نوں نہیں لگدا، او وی انساناں نوں ہی لگدا ہے۔ ایہہ جیہڑی وچکار مجھ کھلوتی ہوندی ہے، انج کر کے آنے کڈھ کے پراں کیوں نہیں ہوندی؟ اوہنوں خورے کار چوں کی نظر آوندا؟ یا کار نوں او کی سمجھدی ہے، پچھلیاں نوں کی سمجھدی ہے؟ کھلوتی ہوندی ہے۔ اوتھے نال سوٹے والا بندہ ہوندا ہے۔ تے پاکستان چ تہانوں پتہ ہے 10 مجھاں جیہدیاں ہن، او کار والے نوں کی سمجھ؟ اوہنوں کار والے پئے آہندے نے، کیہدیاں نے؟ اوئے اپنیاں ہی نے، کی آ؟ نال اوہدا ڈیرا ہوندا ہے، ڈیرے تے پرانی وی ہوندی ہے۔ سبحان اللہ۔ او بھاویں کڈا بنیا ہووے نا، ایہہ جنے زمیندار نے نا، جنہاں دیاں پیلیاں دے وچوں سڑک لنگھدی، او کسے نوں ککھ نہیں سمجھدے، صرف اس واسطے کہ ساڈیاں پیلیاں سڑک بنی۔ تے دوواں پاسے جس جٹ دی پیلی ہے، او لنگھدے بندے مسافر نوں کی سمجھ؟ کمال ہے، ککھ وی نہیں سمجھ۔ تے بندے وی سمجھدے نے بھئی ٹھیک ہے بھائی، انہاں دی پیلی جو ہوئی۔ تے مہربانی کر، بو تراب نوں ہی من جا، وچوں تینوں پتہ۔ مہربانی، کجھ حیا کر، آباد رہو جی۔ مولا تہانوں جزا دیوے۔ ایہدا مطلب ہے کہ ایہہ اگے آل ابراہیم آ گئی، آل ابراہیم۔ اوہدا گول دائرہ نا، اوہدے تے لا ہے، لا دا معنی گل اگے چلدی ہے۔ اگے جیہڑی چلدی پئی او میں سنا دینا، اگے صواد نا آیا۔ آل دے اگے اللہ نے فرمایا، ذریۃ بعضھا من بعض۔ یہ جو آل ابراہیم اور آل عمران ہے نا، ذریۃ بعضھا من بعض، یہ بعض بعضوں کی اولاد ہے، بعض بعضوں کی اولاد ہے۔ ایہہ آل نال فیر ذریت آئی ہے، تے فیر اولاد دا ذکر وی نال ہے۔ آل اولاد، آل اولاد۔ آیت وچ آل وی آئی ہے، اولاد وی آئی ہے۔ ایہدا مطلب ہے جنے پانے نیں آل وچ پا سکنا ہے، اولاد وچ اوہی رہن۔ کوئی نہیں کسے سنیا۔ تہانوں پتہ ہے آل دے معنی تبدیل ہو رہے نیں، اک اک لفظ دے 60 60 معنی نیں قبلہ عربی دے۔ آل دا معنی اج کل کیتا نے سارے ہی، آل دا معنی ساری امت ہی، آل دا معنی ساری امت۔ ایہدا مطلب آل ابراہیم دا معنی ابراہیم دی امت، آل عمران دا معنی عمران دی امت، تے آل محمد دا کی معنی نکلیا؟ محمد دی امت۔ اللھم صل علی محمد و آل محمد۔ ایہدا مطلب ہے اللہ رحمت بھیج محمد پر اور محمد کی امت پر۔ ساڈا عالمی سکالر آیا ہے نا، اوہدا ایہی نظریہ ہے کہ آل توں مراد امت رسول، آل سارے ہی آؤندے نیں۔ اوہ میرا خیال انگریزی بہت ہی پڑھے نیں، اوہ آل نوں وی انگریزی دا ہی آل سمجھے۔ ALL، آل۔ جی میں عرض کر دیاں جناب، جیہڑی میں گل کرن لگا، تہانوں لطف رہ گئے دا۔ میں تہانوں پتہ فار ایگزامپل گل کر رہیا۔ ایہہ جیہڑا اگر ہے نا، اگر، ایہدے وچ بڑا علم ہے۔ حضرت علی توں ایجاد ہے اگر۔ اگر حضرت علی توں ایجاد ہے۔ مثلاً علی علیہ السلام توں ایجاد ہے۔ الجبرا سارا اس طرح نکلدا ہے۔ فرض کیا لا کی قیمت 2۔ فرض کیا، فرض ہی کرنا ہے۔ ایہہ فرض کرن والی گل حضرت علی نے جاری کر کے مسئلے سمجھائے۔ لا جمع ما، چل، لا دا معنی وی ککھ نہیں تے ما دا۔ مولا فرماندے نیں، جو جس چیز کو نہیں جانتا اس کا منکر ہو جاتا۔ سانوں آؤندا نہیں، اسی منکر ہو جانے۔ اللہ معافی دے، چھوٹے مضمون رکھ لو، وڈے مضمون رہن دیو۔ ایہہ الجبرا مولا علی نے کڈھیا۔ فرض کیا، فرض کیا، فرض کیا کہ لا کی قیمت 2۔ ایتھوں مسئلہ حل کردے نیں مولا علی۔ میں آہنا فرض کیا، آل کا معنی ہے امت۔ فرض کیا، فرض کیا، آل کا معنی ہے امت۔ چار کیٹیگریاں نیں۔ امت رسول، اودوں وڈے لوگ، اصحاب رسول، اودوں وڈیاں لوگ، ازواج رسول، اودوں وڈے لوگ، اولاد رسول۔ کیا بات ہے تہاڈی! میں پیا آہنا ایہی لوگ نیں نا۔ اسی جیہڑے بابا جی بیٹھے ہاں، اسی امت رسول۔ ایہدے اتے لوگ جیہڑے وڈے سن، اوہ اصحاب رسول، جیہڑے ہور قریبی سن، اوہ ازواج رسول۔ اوئے صحابہ نوں منع کیتا ہے اللہ، ازواج دے بوہے تے اجازت لے کے جانا۔ ایہدا مطلب ہے ازواج ہور قریب ہو گئے نا۔ ایہدا مطلب ہے اسی ہاں امت رسول، اتے اصحاب رسول، ازواج رسول، اتے اولاد رسول۔ ہے ساری امت ہی ہے نا، ساری امت ہی۔ اولاد رسول جیہڑی، اوہ وی تے نبی دی امت وچ ہے، تے اصحاب رسول امت وچ، تے ازواج رسول امت وچ۔ میں معجزہ پیا ویہنا، تہانوں نہیں پتہ پیا لگدا۔ اک بندہ ستا وی ہے تے داد وی پیا دیندا۔ ایس مجلس وچ اک بندہ ستا وی ہے تے نال داد وی پیا دیندا۔ ٹھیک، درود پڑھو۔ ایہدا مطلب ہے چنگا ٹکا کے ستا ہووے تے ستا داد تے نہیں دے سکدا۔ لو جناب، میں کدی کدی اپنی مجلس نوں کمزور سمجھنا۔ پر جس خطیب دے سامنے بندے سوندے ہون، اوہنوں کوئی ہور کم کرنا چاہیدا۔ صحیح میں گل کرنا، ہور وی کم ہو سکدا نا اس ٹائم تے۔ جیہڑے ٹیچر دے سامنے سوندے ہون بچے۔ ساڈے کول اک ماسٹر آپ سوندا سی کلاس وچ، لسی بہت پیندے سن، سارا دن لسی پیندے سن۔ ادھر لسی دا، او کھرل صاحب، بیٹا پڑھدا، او لسی لے آ، لسی۔ انسپکٹر آ گیا، انہاں آکھیا ماسٹر سوندا۔ تو انسپکٹر سر تے آ کے کھلوتا تے اوہ ستے سن۔ اوہ منڈا گھلیا سن لسی لین۔ اوہنے آکھیا انج کر کیتا، اس آکھیا لیاندی آ؟ اس آکھیا اٹھے گا تے دیاں گا۔ اوہ سسپینڈ کر کے ٹر گیا۔ ہن اس قسم دا کوئی بندہ ایتھے آوے جیہڑا بندے نوں سسپینڈ کرے، ورنہ صلوات پڑھو اچی آواز۔ اوئے ہوئے، تے 41 منٹ ہو گئے نیں، معاف کرنا جی، میں قریب کر لیا۔ میں حضرت علی علیہ السلام دے فارمولے تے خوبصورت گل کرن لگا، یاد رکھنی ہے نوجواناں نے، جاگن والی گل ہے۔ اگر آل دے وچ ہی اصحاب نیں، آل دے وچ ہی ازواج نیں، آل دے وچ ہی اولاد رسول ہے، تے آل دے وچ ہی اسی امت رسول ہاں۔ فیر تینوں صلی اللہ علیہ وسلم کیوں آہنا اے؟ آلہ ہی آکھیا کر۔ کسے بندے سنیا نہیں میں کی آکھیا؟ جیہڑا بندہ آہندا صلی اللہ علیہ وسلم، کیوں آہندا صلی اللہ علیہ وسلم؟ تینوں پتہ اے میں وی وچ پیا آؤنا، اماں وی وچ پئی آؤندی اے، ابا وی وچ پیا آؤندا اے، نانا وی، دادا وی، تسی وی، اسی وی، سارے ہی وچ۔ تے آکھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تساں تحریر وچوں وی آل کڈھی اے، تساں تقریر وچوں وی آل کڈھی اے۔ تینوں پتہ اے نا، میں آکھاں اگر آل دے وچ سارے آؤندے نیں تے میرے نانکے آؤندے نیں کہ نہیں؟ میرا ابا آؤندا کہ نہیں؟ آؤندا نا۔ تہاڈا وی ابا جی وی آؤندے نیں، نانکے دادکے وی آؤندے نیں۔ تے کھل کے آکھنا چاہیدا صلی اللہ علیہ وآلہ وسلم، تاکہ رحمت نانکیاں تے وی آ جائے تے دادکیاں تے وی آ جائے۔ ایہہ جیہڑا توں وچوں آلہ کڈھنا اے نا، اندروں تینوں وی پتہ سارے نہیں آؤندے۔ ہاں، صدقے جاواں، آباد رہو۔ خدا دی قسم، بہت شکریہ قبلہ۔ اندروں تینوں یقین اے کہ سارے نہیں آؤندے۔ جے سارے آؤندے نیں تے کھل کے آکھ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے کی آکھن گے؟ صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ ایہدا مطلب اے تیرا نانا وچ پیا آؤندا مولوی، اوہدا وی لحاظ نہیں کیتا۔ تے جیہڑا اپنے نانے دا لحاظ نہیں کردا، حسین دے نانے دا لحاظ کرے۔ صدقے جاواں، آباد رہو جناب۔ ایہدا مطلب اے کہ آل توں مراد بندے سارے وی لے لین، اللہ وی فیر اللہ اے، اللہ فیر اللہ اے۔ اوہنے وچ رکھیا ذریۃ بعضھا من بعض، بعض بعضوں کی اولاد ہے۔ اللہ نے آل نال اولاد تاں رکھیا اے، سارا جہان وچ نہ آ جائے۔ ہائے ہائے، اللہ نے، اللہ، بہت شکریہ قبلہ، کیونکہ آل دے لفظ تے دا لگدا سی، ذریت دے لفظ تے دا جی نہیں لگدا۔ بندیاں تقریر چوں کڈھیا آلہ نوں، تحریر چوں کڈھیا آلہ نوں۔ جال چوں بٹیرا اوتھوں اڈدا اے جتھے گھری وڈی ہو گئی ہووے یا دھاگا ٹٹ گیا ہووے۔ اللہ جیہڑا جال سٹیا نا، قیامت تک مولوی بھڑکدے رہن گے۔ ایہہ آ جیہڑے یار بٹیرے جال دے وچ انج انج کردے نیں، کی گل، کوئی منگنی ہوندی کسے دی؟ لڈی ماردے ہوندے نیں یا مچھیاں جیہڑیاں ٹپدیاں نیں وچوں نکلدیاں ہوندیاں نیں، پر جال نکلن نہیں نہ دیندا۔ اللہ اوہ جال سٹیا، قیامت تک وچے ہی پئے بھڑکن گے۔ تقریر چوں آل نوں کڈھیا نے، تحریر چوں آل نوں کڈھیا نے۔ اللہ فرمایا، انہاں نوں نماز چ آؤن دے، میں جال سٹ دیاں گا۔ ایتھے آ کے فیر انہاں نوں آکھ ذرا آل چوں باہر نکلن۔ جو آل پہ درود نہیں پڑھے گا، اس کی نماز نہیں ہو۔ اک گل آل ابراہیم تے کرنا، اک آل عمران تے۔ چنیا نے؟ آل ابراہیم نوں چنیا نے؟ چنیا نے۔ جے شیعیاں دا مولوی نہیں ویکھیا، اوہنوں ایتھے لے آؤ، ویکھ لوے، انج دے ہوندے نیں بس۔ جنہیں ذاکر نہیں ویکھیا، اوہ قلب ول وی وکھا دیو نا کہ اک اگے ہوندا اے، چار پچھے ہوندے۔ کوئی ضروری اے کہ سارے اکٹھے کرنے؟ 200 ذاکر بھاویں گھر ہووے، فار ایگزامپل کیہنوں آہندے؟ اک ہی، اک ہی۔ سید وکھانا، ایتھے سید شاہ ہی بیٹھے نیں، سید بیٹھے، میں کہاں گا اصل سید ہوں۔ اک ہی تینوں میں دسنا، آل ابراہیم، آل ابراہیم، ٹھنڈ پے جائے۔ جنہوں اللہ چنے، اوہ علیہ السلام ہوندا۔ آل ابراہیم نوں اللہ چن لیا۔ دھیان رکھیں، قرآن تے دوویں میرے ہتھ نیں، میں اکھاں نال پڑھیا اے۔ حضرت ابو طالب نبی دے نکاح دے پہلا لفظ ہی آکھیا سی، حمد ہے اس اللہ کے لیے جس نے ہم نے آل ابراہیم ہے۔ ایہدا مطلب اے خطبہ نکاح ثابت کر رہا ہے کہ ابو طالب علیہ السلام ہے۔ او یار، اللہ نے آل ابراہیم کو چن لیا۔ نہیں، اجے نہیں سواد آیا۔ ادھروں ویکھنا، حضرت عبدالمطلب نے سارے پتر اکٹھا کر کے نا آکھیا، جیہدے کول رہنا ای رہ پو، میرا آخری ویلا اے۔ جیہدے دامن چ رسول ہتھ پایا، اوہدا ناں ابو طالب اے۔ ایہدا مطلب اے چنے ہوئے کو مصطفیٰ کہتے ہیں، مصطفیٰ کے مصطفیٰ کو ابو طالب کہتے ہیں۔ صدقے، صدقے۔ ایہہ آل ابراہیم پڑھی اے، ہن آل عمران پڑھنا تے اجازت لینا۔ ایہہ آل عمران توں مراد لیا نا جی حضرت مریم۔ کیونکہ حضرت مریم دے والد دا ناں عمران سی۔ کسے بحث کرنی اے؟ حضرت موسیٰ دے والد دا ناں وی عمران سی، مولا علی دے والد دا ناں وی عمران سی۔ لیکن ایتھے لوکاں آکھنا پئی چونکہ ذکر اگے سارا مریم دا اے، اس واسطے آل عمران سورت اتری اے حضرت مریم دے والد واسطے۔ ایتھے ہی مک، سانوں تے رولا ہی کوئی نہیں، ایتھے ہی مک۔ میں پچھنا، اگر آل عمران نوں اللہ چنیا اے تے مولوی اس آل عمران دے ذرا ناں لے کہ اوہ آل عمران کیہڑی؟ صدقے بھائی صدقے، شکریہ قبلہ۔ اوہ فیر گننے وی نا ہتھاں تے، ایہہ وی بہت اے جی۔ آل عمران، اگر مریم دے والد گرامی دا ناں عمران اے تے فیر بہتے ہے ہی نہیں۔ اوہ آل چ کل ماں پتر نیں۔ آل چ کل ماں پتر نیں، یا مریم اے تے یا حضرت عیسیٰ نیں۔ اک دھی اے، اک نواسا اے، اک دھی اے تے اک نواسا اے۔ ہن پتہ لگے دھی توں وی آل ہو جاندی۔ یار عمران دی آل جو اے، اک حضرت مریم رضی اللہ تعالیٰ عنہا، سبحان اللہ، تے اک حضرت عیسیٰ رضی اللہ تعالیٰ عنہ۔ نہیں، ماں وی سلام اللہ علیہا تے بیٹا علیہ السلام۔ رکھ بھئی قرآن تے ہتھ، ایہہ جیہڑا مہدی دے مگر کھلوتا اے علیہ السلام اے، مہدی نوں رضی اللہ آکھن گے علیہ السلام؟ حضرت مریم تے حضرت عیسیٰ، ایہہ آل عمران نیں، آل عمران نیں۔ حضرت مریم دی والدہ نے منت منی سی کہ اگر مینوں اللہ پتر دیویں توں تے میں بیت المقدس دا اوہنوں متولی بنا دیاں۔ ایہہ قرآن اے، اللہ فرماندا، إذ قالت امرأة عمران، جب عمران کی زوجہ نے، اس کی بیوی نے کہا، رب إني نذرت لك، میرے اللہ، میں نذر مانتی ہوں، میں منت مانتی ہوں، میں منت مانتی ہوں۔ کتھے لے جاواں اس تقریر نوں؟ ایہدا مطلب اے منتیں ماننا کل پرسوں کا کام نہیں۔ صدقے، صدقے، آباد رہو جی۔ منت حضرت عیسیٰ علیہ السلام دی نانی نے منت منی اے، حضرت مریم دی والدہ ماجدہ نے منت منی اے کہ مینوں دے، ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم۔ سننا وی اے پیا تے ویہنا وی اے پیا۔ دے مینوں اولاد، میں تیرے گھر دا متولی بناں۔ اللہ فرماندا اے، فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى۔ تو جب اس کے گھر میں بیٹی آ گئی تو وہ حیران ہو کے کہنے لگی، سندے سو پئے جدوں میں منت پئی مندی ساں؟ سبحان اللہ۔ فرمایا، میں سمیع وی ہاں تے علیم وی ہاں۔ فرمایا، تہانوں پتہ سی نا میں اینوں اوتھے بیت المقدس چھڈ کے آؤنا، بیت اللہ تہاڈے گھر وچ چھڈ کے آؤنا، تے پتر دینا سی نا مینوں، ایہہ دھی دے چھڈی جے۔ ہائے ہائے، پتہ نہیں کیوں ایسا ہے کہ اللہ نے قرآن چ اینوں جگہ دتی، ساڈی ہدایت خود میں کیا آیا ہے۔ اور یہ بھی جانتے ہیں، وليس الذكر كالأنثى، مرد عورت کے جیسا نہیں ہوتا اور عورت مرد کے جیسی نہیں ہوتی۔ تجھے وہم ہے نا کہ عورت کو میں تیرے گھر میں کیسے چھوڑ آؤں، کیونکہ عورت تو مرد جیسی نہیں نا ہوتی، مرد جیسی نہیں ہوتی۔ جتنا مرد پاک رہتا ہے، اتنی عورت پاک نہیں نا رہ سکتی۔ تو میں تیرے گھر کی متولی عورت کو کیسے بناؤں؟ اللہ فرمایا، یہ ان عورتوں جیسی نہیں۔ سبحان اللہ۔ پائے نہیں، پا نا اینوں ساریاں نوں وچ۔ اللہ فرماندا اے، خبردار، سميتها مريم، ہم نے اس کا نام مریم رکھا۔ اساں تے چوں آخری دلی پہ دینا بابا جی۔ فرماندے نیں، وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم۔ یہ ان عورتوں جیسی عورت نہیں، ہم نے اسے شیطان سے دور رکھا۔ کمال ہے، اس کو ہم نے شیطان سے دور اپنی پناہ میں رکھا ہے۔ اور صرف اسے نہیں، مریم، میرا دل کردا اے کسے چھت تے چڑھ جاں، سپیکر رکھ کے رولا پاں، إني أعيذها بك وذريتها، اس کو بھی شیطان سے دور رکھا، اس کی ذریت کو بھی شیطان سے دور رکھا، اس کو بھی دور رکھا، اس کی ذریت مریم کو بھی دور رکھا شیطان سے، پلیتی سے، رجس سے، اور اس کی ذریت کو بھی دور رکھا۔ کدی اس پیلی چوں بندے آ جان نا، جیہڑے آہندے نیں اولاد تو بیٹوں سے ہوتی ہے، یہ ذریت مریم سے ہو رہی ہے۔ ایہدا مطلب ہے بیٹیوں سے بھی ذریت ہوتی ہے، بیٹیوں سے بھی آل ہوتی ہے۔ بیٹیوں سے آل ہوتی ہے۔ مریم دا بیٹا آل عمران ہے کہ نہیں؟ اگر مریم کے بیٹے آل چ پا لو فیر جے یار دوست پانے جے۔ ہن جھاکا آؤنا بندیاں نوں، جتھے مریم جیسی طیبہ کھلوتی اے، وچ تے اوہنوں پائیے جیہڑی ایہدی ورگی طیبہ ہووے۔ کمال اے بھائی، کمال اے۔ اس آل تے قبلہ شکریہ او پوے جیہڑی مریم جیسی طیبہ، طاہرہ، عفیفہ تے بتول ہووے۔ آ بھئی آل چ جنوں جنوں پانا ای پا لے۔ جتھے مریم ہووے، اوتھے عام بندہ وچ نہیں پے سکدا۔ جتھے بتول ہووے، اوتھے عام بندے۔ ذریت دی جگہ جی، اللہ پاک فرماندا ہے، ہم نے اس کو دور رکھا شیطان مردود سے اور اپنی پناہ میں رکھا، اپنی پناہ میں رکھا مریم کو بھی اور اس کی ذریت کو بھی۔ مریم کو طیبہ طاہرہ اور سلام اللہ علیہا ماننے والو، اب بتاؤ، بتول ذریت رسول ہے یا نہیں؟ کمال ہے بھائی۔ اللہم محمد کی آل کی آمد آئے گی تو زہرا کا ذکر۔ ایہدا مطلب ہے جیہڑا درود رسول تے، اوہی درود بتول تے۔ اللہم صل علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس آلہ دے مرکز دا نام بتول، اس آلہ دے سینٹر دا نام بتول۔ اے آلہ چ بتول نہیں تے فیر آل ہے ہی کوئی۔ اے آل دے مرکز دا نام بتول ہے۔ اللہ فرماتے، سلموا تسلیما۔ جب درود پڑھو تو پھر سلام بھیجو، اس طرح جس طرح سلام بھیجنے کا حق ہے۔ ایہدا مطلب ہے نبی تے درود وی ہے، سلام وی ہے۔ نبی دی آل تے درود وی ہے، سلام وی ہے۔ ایہدا مطلب ہے اگر نبی تے درود و سلام ہے، اوہی درود و سلام زہرا تے وی ہے یا نہیں؟ ہے۔ تے دوسرا ترجمہ ہے سلموا تسلیما، اینوں تسلیم کرو جویں تسلیم کرن دا حق ہے۔ اینی ساری گل سی۔ اللہ نے نماز وچ بہہ کے محمد تے اوہدی دھی دا تعارف کرا دتا۔ پیو تے وی درود ہے، اوہدی بیٹی تے وی درود ہے۔ پیو نوں وی ایہدا پیو آکھے نا گل انج ہے تے اونج ہی مننی ہے، اگوں بحث نہیں کرنی۔ زہرا دے وال جائیداد توں چٹے نہیں ہوئے۔ جائیداد توں نہیں ہوئے۔ میں فیر پڑھاں، اے کوئی گل نہیں، وڈے پیو دی دھی ہے، جائیداد کی شے ہوندی؟ اصل گل دس۔ اصل گل ایہہ وے کہ زہرا نوں دسیا گیا کہ اساں نبی کولوں سنیا کہ نبیاں دی وراثت کوئی نہیں۔ اساں نبی کولوں، اے جنے بندے دھیاں والے بیٹھے ہو تے پتراں والے بیٹھے ہو، چلو بچے بعد وچ سمجھ جان گے۔ تہاڈی کوئی جائیداد، کوئی مکان، کوئی دکان، کوئی زمین جیہڑی ہے، تہاڈی اولاد نوں پتہ ہے نا کتھے کتھے؟ پتہ ہے؟ سب توں پہلاں وراثت اولاد نوں دسی دی، اے ساڈی ہے تے اے ساڈی۔ افسوس اک مینوں لگدا ہے کہ یار جیہڑی گل حضرت بتول نوں دسنی سی، اوہ نبی لوکاں نوں دس گئے سن۔ دسنا تے بیٹی نوں سی کہ بیٹی ساڈی وراثت کوئی نہیں ہونی، تاکہ میرے توں بعد میری بیٹی ایویں منگ کے پریشان نہ ہو۔ تے بیٹی جا کے آہندی فیر ساڈی وراثت ہے، تے کوئی آ کے دسے، کوئی آ کے۔ میری جنی کو پیلی ہے چھوٹی جی، اوہدے وچ جو بیچنا، میریاں بیٹیاں نوں پتہ دوواں نوں۔ جیہڑے میرے پلاٹ نیں اوہ وی انہاں نوں پتہ بھئی ایہہ ساڈا ہے، اوہ ساڈا ہے، اوہ ساڈا۔ میری بیٹی میرے توں بعد، معافی دینا، میں مثال اتھے نہیں دے رہیا، میری بیٹی میرے توں بعد جا کے آکھے ساڈا ہے، تے اوہنوں کوئی دسے بھئی نہیں پتر، ایہہ تہاڈا نہیں۔ میں دنیا دی گل کر رہیا۔ تے سب توں پہلاں تے لوک آکھن گے، یار مولوی کیتا کی ہے؟ ایہدا مطلب ہے غیر ذمہ داری فیر میری ہوئی نا۔ میں ذمہ داری نال نہیں نا دسیا۔ ایہہ جیہڑی جائیداد ساڈی نہیں ہوندی، ایہہ تے زہرا نوں پتہ ہونا چاہیدا سی کہ لوکاں نوں پتہ ہونا چاہیدا؟ افسوس ہے، بتول روندی ایہہ نہیں آندی آئی کہ میرے کول جائیداد ٹر گئی۔ روندی آؤندیاں بی بی پئی آندی سی مسجد توں لے کے گھر تک، بابا مینوں دسدے نیں۔ آباد رہوے، آباد رہوے، بڑی لطیف گل سی۔ مینوں بندے پئے دسدے نیں کہ ساڈا نہیں ہوندا تے ساڈا، مینوں اینا وی نہیں پتہ ساڈی جائیداد ہوندی ہے کہ نہیں۔ اس گل توں زہرا پریشان ہوئے نیں تے فیر دکھ سانوں اس گل دا کھا گیا۔ تے بندیاں نوں اس گل دی کوئی پریشانی نہیں ہوئی۔ تے بندیاں حضرت سیدہ نعوذ باللہ، نعوذ باللہ، خطا تے آکھ چھڑیا، پر دوسرے پاسے نوں کجھ نہیں ہون دتا۔ اللہ دے بندیا، کجھ ذہن چ انصاف کر چھڑ، اک تہانوں دساں، زہرا دا ایتھے حیا کیتا ہویا نا، ایتھے نہیں پتہ لگنا، قبر چ پتہ لگنا۔ حر نے امام حسین دے گھوڑے دے چبو چ ہتھ پا دتا۔ کہن لگا، میں تینوں اگے نہیں جان دینا۔ اگے کتھے جانا؟ امام فرماندے نیں، او میرا راہ نہ ڈک اوئے، میرے نال بھیناں پہلی واری سفر تے نکل، میرے نال او دھیاں نکلیاں نیں جیہڑیاں کدی گلی چ نہیں سن نکلیاں۔ گل کیویں دی پیا کرنا ایں؟ تینوں پتہ اے میں حسین ہاں، نماز وی میرے پچھے پڑھنا ایں۔ اے ہور بھاویں ادھر سی نا جی، لشکر دا مخالف سی، لیکن نماز امام حسین پچھے پڑھدا۔ تینوں پتہ اے میں حسین ابن علی ہاں، نماز میرے پچھے پڑھنا تے میرا راہ ڈک لئی۔ کہن لگا، جی حکم اے۔ جدوں اس آکھیا نا حکم اے، میرے مولا دے تیور بدلے۔ فرمایا، کیہدا حکم مینوں سنانا ایں؟ کہن لگا، جی میں تے ملازم ہاں، ہن یزید دا حکم اے، میں کی کراں؟ حکم دا ناں سن کے اتھوں حضرت عباس نے گھوڑے توں چھال ماری۔ شبیر نے ہتھ دا اشارہ کر کے فرمایا، عباس اوتھے ہی رکیا رہو۔ حضرت عباس رک تے گئے عزادارو، لیکن سارے جذبات اکھاں دے راستے نکل گئے۔ حضرت امام حسین نیڑے آ کے آہندے نیں، رویا توں؟ فرماندے نیں، جیہڑی مینوں پئی سمجھ آندی اے نا، امام تے تسی ہو نا، اونج مینوں پئی سمجھ آندی اے، ہن انہاں دیاں پردیاں دی خیر نہیں۔ اے بندیاں راہ ڈک لیا تے تساں مینوں منع کر دتا۔ تہاڈے والد گرامی نے میری ماں نال شادی کیوں کیتی؟ بہادر خاندان وچ، تاکہ میری شجاعت دا کوئی وارث ہووے۔ مینوں دس چھڈو، میری شجاعت کتھے کم آونی؟ حضرت امام حسین فرماندے نیں، جیہڑے شعبے چ کوئی کمال رکھدا نا، اوہدے وچوں اوہدا امتحان ہووے گا۔ تیرے واسطے اس میدان چ لڑنا کمال نہیں، چپ رہنا کمال۔ ہر کمال چوں امتحان ہووے گا۔ فرماندے نیں، میں چپ ہاں۔ واپس آ کے امام حسین فرماندے نیں، او حر، تیری ماں تیرے غم میں روئے۔ اے عربی محاورہ ہوندا سی، تیری ماں تیرا غم منائے، تیری ماں تیرے غم میں بیٹھے، جنہوں آہندے نیں تیری ماں تیری پھوڑی پائے۔ امام فرماندے، تیری ماں تیرے غم میں بیٹھے، توں میرا راہ ڈک لیا۔ اے تھلے منہ کر کے کہن لگا، حسین ابن علی، میرے نال 1000 دا دستہ اے جواناں دا، تیرے نال بچے وی نیں تے بیبیاں وی نیں۔ تسی تھوڑے لوگ ہو، ایتھے ہن ظاہراً میرے کول تعداد وی زیادہ اے تے اک پلٹن دا باقاعدہ میں سربراہ ہاں تے یزید دا باقاعدہ ملازم ہاں۔ تے جویں تسی انہاں بندیاں چ کھلو کے آکھیا نا، تیری ماں تیرے غم میں روئے، توں میرا وضو کوئی نہیں تے میں تیری ماں دا ذکر بغیر وضو توں پسند نہیں۔ یقین کرو، حضرت امام حسین قبلہ واپس آ کے نا تے بی بی زینب نوں کہن لگے، اماں دی جائی، گھبران دی لوڑ نہیں انہاں توں۔ آ جیہڑا آئے آ نا راہ ڈکن والا، اے اوہدا نہیں، ساڈا اے۔ بی بی فرمایا، اماں دا جایا، نالے اوہنے راہ ڈکے اے۔ فرمایا، جیہدے ذہن وچ میری ماں دا حیا ہووے، جہنم دی اگ اوہدے تے حرام۔ اے میں تاں کہیا، بتول دا ایتھے حیا کر کے جانا جے۔ خدا دی قسم، فیر اے جیہڑا معجزہ ہویا نا 10 محرم دی صبح نوں، اے اس حیا دی وجہ توں۔ اے حیا ہے سی نا اندر۔ او جس آکھیا، میں تہاڈی ماں دا ذکر انہاں بندیاں چ نہیں کر سکدا۔ او حیا ہے سی تے 10 محرم دی صبح نوں، میں آخری گل کرن لگا، اس حر نے اپنے ہتھ آپ بنھے نیں تے مجرم بن کے زہرا دے پتر ول آنا شروع۔ اوتھوں ویکھ کے بتول دے پتر فرمایا، عباس! جی آقا۔ جی بابا۔ فرمایا، جاؤ مہمان دا استقبال۔ ایہدے مقدر ویکھو جی، اک پاسے ہم شکل رسول اے، اک پاسے ہم شکل علی اے۔ ہائے ہائے، حضرت حر درمیان چ آ رہے۔ اے وڈے علماء فرماندے نیں، اے نہیں پڑھیا کنے قدم، لیکن زہرا دا چن کجھ قدم ہور ول ٹرے، ٹبے توں لے کے ٹرے نیں۔ کنے قدم گئے نیں، اے نہیں کسے لکھیا۔ جدوں ٹرے نیں نا، اودوں دوڑ پیا تے قدماں تے سر رکھ کے آہندا، تسی ٹر کے میرے ول پئے آندے؟ اوتھے کھلوتے رہو، تہاڈی ماں بتول۔ مجرم نوں آن دیو، کریمی دی حد کر چھڈی۔ فرمایا، پہلاں بھرا نوں گھلیا ای، بیٹے نوں گھلیا ای، ہن آپ ٹر پیا۔ فرمایا، نہیں، تیرے ذہن چ میری ماں دا حیا۔ سامنے آ کے کہن لگا، تیرے توں وڈا کریم اس ویلے کوئی نہیں، میرے توں وڈا مجرم کوئی نہیں، مینوں معافی ہو سکدی اے؟ حسین فرماندن، توں لیٹ پیا معافی منگنا ایں، معاف تینوں میں اودن ہی کر چھڈیا سی جدن توں آکھیا میرا وضو کوئی نہیں، تے میں بغیر وضو تے تیری ماں دا ناں لینا پسند نہیں کردا۔ فرماندے نیں، میں تے اودن دی معافی دے چھڈی۔ حضرت حر فرماندے نیں، کریم جو ایں، کمال کر چھڈی آ، پر اک میں گل پچھن دی جسارت کر سکدا؟ فرماندے نیں، ہن توں یزیدی نہیں، ہن توں حسینی۔ اکو گل دس، گل کیہڑی؟ کھل کے گل کر۔ کہن لگا، میرا حوصلہ اودوں ودھیا جدوں تساں عباس نوں منع کیتا۔ ہائے ہائے، جدوں تساں حضرت عباس نوں منع کیتا سی، اوتھے کھلوتا نہیں، لڑنا نہیں، خاموش رہو۔ حضرت عباس رک گیا تے میرا حوصلہ ودھ گیا۔ تے فیر میں تہاڈا راہ ڈک ہی لیا۔ اجے اگلی گل پیا کرن لگا سی، جیہڑی کرنی سی۔ امام فرماندے نیں، عباس کولوں ڈرنا؟ عباس کول کھلوتا۔ عباس کولوں ڈرنا؟ تھلے منہ کر کے نا، انج نہیں سو ویکھے۔ اس آکھیا، توں ایں بتول دا چن، تیرے سامنے قسم دی لوڑ کوئی نہیں۔ میں او ساری فوج دے وچ رہنا روز، تے انہاں دے وچوں آیا، میٹنگاں چ میں بہنا، انہاں ساریاں دے میں ارادیاں نوں جاننا، انہاں ساریاں دی میں فطرت نوں جاننا۔ اس آکھیا، مینوں تیری ماں دی عزت دی قسم ہے، اے سارے تیرے عباس کولوں ڈردے۔ آ جنے وڈے وڈے آ، انہاں سدے نے نا بدمعاش آ بہادر، اے سارے تیرے اک عباس کولوں ڈردے نے۔ اس آکھیا، میرے کولوں اتھوں خط لکھدے رہے نے، ابن زیاد نوں 700 دا دستہ ہور گھل، 1000 دا ہور گھل، 3000 دا ہور گھل۔ اس آکھیا، جنے بندے کٹھے ہوئے نے نا، روز ابن زیاد آہندا سی، او حسین نال کنے بندے نے؟ ایتھوں اک ہی خبر جاندی سی، زیادہ بندے ہور کوئی نہیں، عباس اوہدے نال ہے۔ ہن پتہ لگا جے بی بی کیوں آکھیا سی، وا حجاباہ۔ اوئے لوگو، عباس نہیں لتھا، میرا پردہ لہہ گیا۔ فرماندے نے، ساری فوج تیرے عباس کولوں ڈردی ہے۔ فرماندے نے، ہن گل کر، ہور کی کہنا چاہنا؟ کہن لگا، جدن عباس نوں تساں منع کیتا تے میں گھوڑے دا چبو پھڑ لیا تے تہانوں ڈک لیا۔ میں جسارت کرن لگا، معافی دیا جے۔ فرمایا، بیان کر، میں راضی ہاں تیرے۔ کہن لگا، محمل چوں اک بی بی روئی سی، او کون؟ اک بی بی روئی سی جدوں میں تیرا راہ ڈک لیا نا، تے اس آکھیا سی، ہائے وے میرا مسافر ویر، ہائے وے میرا غریب، غریب مسافر نوں آہندا، ہائے وے میرا غریب ویر، یا اخی الغریب، میرا مسافر ویر، تیرے لوک راہ ڈکن لگ پئے۔ فرماندے نے، او کون؟ امام حسین فرماندے نے، کوئی بیگانہ ہوندا تے میں کدی نہ دسدا۔ او میری اماں دی جائی، او بی بی ہے جدا نام مصطفیٰ نے آپ رکھیا۔ ہتھاں تے چک کے زینب جنوں آکھن۔ کہن لگا، مرشد زادی نال ہے؟ پر میں تینوں دسیا نہیں سی میریاں بھیناں نال نے؟ جناب زینب سلام اللہ علیہا دا ناں سنیا نا؟ کہن لگا، فیر مینوں نا مرن توں پہلاں اک مہربانی کرو، جویں تساں معافی دتی ہے، اک واری اندر جاؤ، بی بی نوں آکھو، او اپنے مقدس لباں توں کہہ چھڑے، جا اور میں تینوں معاف، پر مینوں تہاڈی معافی تے شک کوئی نہیں۔ ذرا اطمینان دی موت مر جانگا کہ زہرا دی دھی نوں تکلیف ہوئی ہے میرے راہ ڈکن نال۔ اک واری او آکھ چھڑن نا، جا میں تینوں معافی دتی۔ فرماندے نے، ایتھے ہی کھلو۔ حضرت حر نوں کھڑار کے شبیر اندر گئے نے، حد مک گئی ہے۔ جا کے فرمایا، اماں دی جائی، میں آکھیا سی نا، او ساڈا ہے، اوہدا نہیں۔ آ گیا حر ساڈے ول، معافی منگی سو، میں معافی دے دتی ہے۔ لیکن آہندا، جیہڑا راہ ڈکن تے بی بی روئی سی، تسی روئے سو نا۔ آہندا، اک واری او بی بی اپنے منہ نال مینوں معافی دے چھڑے۔ برجستہ دا لفظ میں پڑھیا، برجستہ۔ فرماندے، میرا آنسو پہلاں تاں آوندا، مینوں معاف کرنا، میرے ذہن چ گل پہلاں آوندی ہے، تہاڈے چ آئی شاید تہاڈا وی آ جائے۔ برجستہ بی بی نے فرمایا، میرا چن ویر، او معافی پیا منگدا ہے، اونوں آکھ تینوں رسول دی دھی سلام آہندی۔ جیہڑے ویلے سلام دا لفظ آباد ہووے نا، زہرا دی دھی تینوں سلام آہندی۔ امام حسین حر دا پیغام لے کے باہر نے، کریم بڑے نے، باہر نکلے نے، عون و محمد نوں، اے علامہ زیدی صاحب دے لفظ، اظہر حسن زیدی، او فرماندے نے، عون و محمد نوں بی بی نے آکھیا، ماموں دے نال باہر نکل جاؤ، باہر اک بندہ معافی پیا منگدا ہے۔ جدوں تہاڈے ماموں جا کے آکھن گے نا کہ میری بھین تینوں سلام دے رہی، تے تسی اونوں آکھیا جے ماموں سلام۔ اے آ کے امام حسین نے فرمایا نا، میری اماں دی جائی تینوں سلام دے رہی ہے۔ اجے پئے سلام دیندے سن، رنگ زرد ہو گیا۔ کولوں دوواں شہزادیاں دی آواز آئی، ساڈی اماں دا توں بھرا لگنا ایں۔ ساڈی اماں آہندی ہے میرا او ویر ہے، ماموں سلام۔ اے زیدی دے لفظ نے۔ جیہڑے ویلے شہزادیاں سلام دتی ہے، کمبدے ہتھ نال کہن لگا، اے کون نے دوویں شہزادے؟ کہن لگے، میری اوسے بھین دے دوویں پتر، اک دا ناں عون ہے، اک دا ناں محمد ہے۔ اک دم قبلہ، اس انگڑائی نہیں، یزید دی فوج ول منہ کیتا، عقبہ دے بند ٹٹ گئے تے رو کے حضرت حر دی آواز آئی، اوئے بے غیرتو، ایڈیاں غریب کر چھڑیاں جے، ساڈے جیسے لوگاں نوں رسول دیاں بیٹیاں سلام دے۔ زوار حاجی مہر غلام عباس جپا صاحب، وہ تشریف لے آئے ہیں۔ ٹھیک 10 منٹ بعد وہ منبر پہ ہوں گے۔ منبر پہ جو ذاکر تشریف، انہاں نوں آپ خود آکھو، دسو نا، ساریاں دا تسی دسو۔ جناب فخر عباس ہاشمی صاحب، ذکر محمد و آل۔